پنجابی زبان دا 11ویں کلاس دا سلیبس، اوہدی دوجی کہانی، پنجابی زبان دی کہانی، جیہڑی کہ محمد آصف خان ہوراں نے لکھی۔ محمد آصف خان ہوری 29 نومبر 1929 بستی دانشمنداں، ضلع جلندھر وچ پیدا ہوئے۔ آپ 1947 وچ لاہور آ گئے ہجرت کر کے، جدوں پاکستان تے ہندوستان الگ الگ بنائے گئے۔ 1956 وچ پنجابی زبان نوں اپنے وچاراں دے اظہار دا ذریعہ بنایا تے ایسے دوران ایم اے پنجابی تک تعلیم حاصل کیتی تے پنجابی ادب میگزین دے، رسالے دے مدیر بن گئے، ایڈیٹر بن گئے۔ اوہ پنجاب یونیورسٹی نال وی منسلک رہے تے شاہ حسین کالج وچ وی پنجابی پڑھاندے رہے۔ اوہناں نے مڈھلی لفظالی، نک سک، اجوکی کہانی، نک سک تے ہور نک سک، ایہہ دو کتاباں ہو گئیاں، سندھی ادب، کتاباں لکھیاں۔ ایس توں وکھ اوہناں نے شاہ حسین، بلھے شاہ دے کلام نوں ترتیب دتا، ایڈٹ کیتا تے پنجابی ادبی بورڈ پاکستان ولوں چھاپیا۔ 17 مارچ 2000، پورا 2000، سن 2000 نوں اوہ ایس دنیا توں چلے گئے، اوہناں دی وفات ہو گئی۔ پنجابی زبان دی کہانی، اسیں سبق وی نال نال پڑھاں گے، نال نال دیکھاں گے وی کہ ایہہ زبان کیویں ایتھے پنگری تے کیویں ایتھے ایہدا عروج تے زوال ہوندا رہیا۔ ایہہ اک منی پرمنی حقیقت ہے۔ منی پرمنی، تسلیم شدہ، ایڈمیٹڈ، بھئی زبان وسیب توں ہی پھٹدی ہے، پھٹدی ہے، اگے ودھدی ہے۔ وسیب، رہن سہن، رہتل بہتل، رہائش، تہذیب و تمدن، پھٹدی ہے، اگے ودھنا، پھلنا، تے وسیب بندیاں نال ہی پنگردا تے وسیب بندیاں نال پیدا ہوئے گا۔ جے بندے نہیں ہون گے تے وسیب کسے پاسوں وی نہیں آئے گا۔ جے بندے نہیں ہون گے تے وسیب نہیں ہوئے گا، تے جدوں وسیب نہیں ہوئے گا، فیر زبان دا کدھرے ناں تھیہ نہیں ہوئے گا، کدھرے ناں ٹکانا زبان دا نہیں ہوئے گا۔ پنجاب اوہ دھرتی، جدوں ہمالیہ چوٹیاں نظر نہیں سی آندیاں تے سائبیریا توں آن والیاں ہواواں ایتھے برف باری کردیاں سن۔ فیر سمندر ہولے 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 خشک ہوندا گیا تے ایتھے لوک آباد ہونا شروع ہوئے۔ سب توں پہلے جیہڑے ایس دھرتی تے لوک آئے، اوہ افریقہ دے قبیلے والے سن۔ نائگرائیڈ جیہنوں آکھدے نیں، نائگرائیڈ اوہنوں آکھدے نیں۔ ایس توں بعد افریقہ دے ہی اک ہور قبیلہ آسٹرائیڈ ایتھے آیا۔ آسٹرائیڈ اوہ لوک سن جیہڑے ستر پوشی کردے سن، جیہڑے اپنے آپ نوں ڈھانپدے سن، اپنے آپ نوں کور کردے سن کپڑیاں دے نال، پتیاں دے نال۔ اوہ اینی کو تہذیب یافتہ سن۔ ایس دوران بحیرہ روم دے کول اک قبیلہ سی جس نوں دراوڑ قبیلہ آکھدے سن۔ ایہہ 5000 سال قبل مسیح دی گل ہے۔ اوہ وی ایدھر ہجرت کرنا شروع ہو گیا، پر ایس توں پہلے مختلف قبیلیاں دی صورت وچ جانگ، سنیال، کور، ایہہ قبیلے آ چکے سن۔ ایہہ قبیلے منڈاری قبیلے سن، منڈا قبیلے سن تے ایہہ جیہڑی زبان بولدے سن، اوہ منڈاری زبان سن۔ یعنی کہ پنجاب دے اندر جیہڑی سب توں پہلیاں زباناں بولیاں گئیاں، منڈاری تے دراوڑی سن۔ فیر بحیرہ روم توں ہجرت کر کے جیہڑے لوک آئے، اوہ ہجرت نہیں، اونج ای ایدھر والے پاسے آئے، اوہ سن دراوڑی لوک۔ اوہناں نوں کھیتی باڑی آندی سی، اوہ ایتھے کھیتی باڑی کرن۔ پنجاب ہی کیوں؟ اک سوال نکلے گا کہ پنجاب ہی کیوں؟ اصل وچ پنجاب اک ایسی جنت تے جتھے ندیاں بہہ رہیاں نیں، وڈیاں وڈیاں ندیاں۔ اوس ویلے تسیں ایہناں نوں ندیاں ہی آکھیا گیا۔ راوی، ستلج، بیاس، سندھ، جیہڑے کول آل دوالے وی جیہڑیاں، ایہہ ندیاں ہی سن، جیہدے آل دوالے آ کے لوکاں نے وسوں اختیار کیتی۔ ایہہ دریا ایسے سن کہ جیہدی وجہ توں زمین زرخیز سی، لوکی ایتھے آندے گئے۔ ایتھے تسیں دیکھو گے اگے وی لوک اج تک، اج تیکر وی لوک ایتھے روزگار واسطے آندے رہے، کجھ کھان واسطے آندے رہے، کجھ کمان واسطے ایتھے آندے رہے۔ منڈاری جیہڑے سن، جیہڑی منڈاری زبان بولدے سن منڈاری، اوہ دو چشمی ہے جیہڑی اے، اوہناں دی خاص پہچان سی۔ اج وی جیہڑے دو چشمی ہے والے جیہڑے لفظ نیں، اوہ ساڈے ایتھے موجود نیں۔ اوہ لفظ جیہڑے ساڈے کول موجود نیں، کری، تسا، نتھ، دھوڑ، تانگھ، ایہہ اوہ لفظ نیں جیہڑے اج وی اسیں بول رہے آں۔ اوہ پنجابی دے وچ شامل ہو گئے۔ ایس توں بعد بحیرہ روم توں دراوڑی آئے۔ دراوڑی جیہڑے سن، اوہ آئے بلوچستان دے رستے توں۔ بلوچستان دا اک علاقہ اے گومل، اوس رستے توں ایدھر والے پاسے پنجاب چ آئے۔ اوہناں نے ایتھے آ کے وسوں اختیار کیتی، کھیتی باڑی اوہناں نے کرنا شروع کر دتی، کیونکہ اوہ زیادہ مہذب سن، لوہار سن، ترکھان سن اوہ۔ اوہناں نے ایتھے کم کرنے شروع کر دتے، اوہناں نے ایتھے رہنا شروع کر دتا، اوہناں نے ایتھے اپنی وسوں اختیار کر دتی۔ اوہناں دی زبان وی ایتھے شروع ہو گئی۔ پنجابی توں پہلے جیہڑیاں منڈاری تے دراوڑی دو زباناں ایتھے ورتیاں جان لگ پئیاں، یعنی کہ پنجاب دیاں سب توں پرانیاں زباناں منڈاری تے دراوڑی ہو گئیاں۔ دراوڑی جیہڑی زبان بولدے سن، اوہناں چ براہوی دے اتے اثرات نیں۔ اج وی بلوچستان چ جیہڑی براہوی بولی جا رہی اے، اوہ دراوڑی جیہڑے نیں، اوہ زبان دی اک شاخ اے۔ ملیالم، تیلگو، تامل، ایہہ اوہ پرانیاں زباناں نیں ہندوستان دیاں، سب توں پرانیاں زباناں، تے اوہ وی دراوڑی زبان دیاں ہی شاخاں نیں۔ اسیں نال نال ہن پڑھاں گے، نال نال دیکھاں گے کہ ایہہ اگے کی بندا اے ایس دے اتے۔ زبان دی لوڑ اودوں محسوس ہوئی جدوں بندیاں وچکار لین دین تے وچار وٹاندرا ہوندا اے، کیوں جے اوہ زبان راہیں اپنیاں سوچاں، سدھراں تے خیال دوجے لوکاں تیک اپڑاندے نیں۔ لوڑ، ضرورت۔ وچکار، درمیان۔ وچار وٹاندرا، گل بات، گفتگو ہونا، اپنے خیالات دوسرے خیالات تک پہنچانا۔ کیوں جے اوہ زبان راہیں، راہیں، ذریعے، اپنیاں سوچاں، سدھراں، سدھراں خواہشاں نوں کہندے نیں، ڈیزائرز، تے خیال دوجے لوکاں تیک اپڑاندے نیں تے اوہناں دے خیالاں تے سوچاں نال واقفی حاصل کردے نیں۔ واقفی حاصل کرنا، شناسائی حاصل کرنا، سمجھنا۔ ایس طرح زبان بندیاں وچکار اک اجیہا رابطہ اے جیہڑا اوہناں نوں اک دوجے دے نیڑے لیاندا اے تے اوہناں وچ محبت تے بھائی چارہ پیدا کردا اے۔ جے زبان دی سانجھ نہ ہوئے تے اپنے خیال، اپنی سوچ، اپنا سب کجھ اسیں اک دوجے نال سانجھا نہ کر سکیے۔ تاریخ دسدی اے بھئی پنجاب دے علاقے پوٹھوہار وچ سواں دریا دے کنڈھے پنگرن والا وسیب، میں جیویں گل کیتی کہ ایتھے دریا سن، ایتھے ندیاں سن، جیہدے آل دوالے آ کے لوکی بہہ جاندے سن، اوہناں نوں پانی ملدا سی، اوہناں دی فصلاں ہوندیاں سن، اوہ کھا پی سکدے سن۔ باقی پوری دنیا وچ ایس طرح نہیں سی، ایس لئی اوہ ایدھر والے پاسے آنا شروع ہو گئے۔ دنیا دے سب توں پرانے وسیباں وچ خاص اچیچ رکھدا اے۔ اچیچ رکھدا اے، خاص اہمیت رکھدا اے، امپورٹنس رکھدا اے، وائٹل امپورٹنس۔ ایس توں اسیں ایہہ وی گویڑ لا سکدے آں، گویڑ لانا، اندازہ لانا کہ اجیہا وسیب، اجیہا ایس طرح دا وسیب پورے پنجاب وچ پسریا ہویا اے۔ پسریا ہویا سی، پھیلیا ہویا سی، ودھیا ہویا سی۔ لوڑ صرف ایس گل دی اے کہ ہور پھرولا پھرولی کیتی جاوے۔ پھرولا پھرولی کرنا، ریسرچ کرنا، تحقیق کرنا، کھوج کرنا، جستجو کرنا کہ اسیں لبھ جائیے کہ اسیں کتھوں۔ تاریخ توں ایہہ معلوم ہوندا اے بھئی اج توں 5000 ورھے پہلاں پنجاب تے سندھ وچ دراوڑی تہذیب ٹیسی تے سی۔ اک واری فیر میں تہانوں دسدا کہ دراوڑی بحیرہ روم دے کول وسن والے لوک سن، جیہڑے 5000 سال قبل مسیح ایتھے آئے۔ ایہہ گومل بلوچستان دا علاقہ، اوس دے تھرو ایتھے آئے۔ ایہہ اوہ لوک سن جیہڑے مہذب سن، تہذیب یافتہ سن۔ آسٹرائیڈ توں تے اوہناں دے بعد جیہڑے منڈا قبائل سن، اوہناں توں جیہڑے لوک سن، اوہ تھوڑے جیہے، منڈا قبیلہ کی کردا سی؟ اوہ صرف گاواں مجھاں پالدا سی، اوہناں دے اتے ہی اوہناں دی زندگی بسر کردے سن۔ لیکن دراوڑی کھیتی باڑی کردے سن، جلاہے سن، لوہار سن، ترکھان سن، مٹی دے بھانڈے بنان والے لوک سن۔ دراوڑی تھوڑے جیہے طاقتور وی سن۔ اوہناں نے منڈاری قبیلے دے نال آ کے ایتھے رہنا شروع کیتا تے اوہ ایتھوں دے ہی وسنیک ہو گئے۔ دراوڑی ایتھوں دے وسنیک نہیں سن، ٹھیک اے، ایتھے لیکن رہنا شروع کر دتا، روٹی دی خاطر، معاش دی خاطر اوہ ایتھے آئے۔ سگوں باہروں آ کے ایتھے آباد سن تے وکھری زبان بولدے سن۔ اوہناں دے وسیب تے زبان نے وی مقامی زبان تے چوکھا اثر پایا۔ ایتھوں دی زبان کیہڑی سی؟ منڈاری۔ منڈاری توں بعد دراوڑی آ گئی۔ دراوڑی دے لفظ اج وی اسی بولدے آں۔ اما، اپا، ابا، مامن، ماما نوں، بیاہ، بیاگا، ایہہ اوہ لفظ سن جیہڑے دراوڑی دے اج وی ساڈے، ہور وی بہت بے تحاشا لفظ نیں جیہڑے اج وی اسی استعمال کرنے آں۔ فیر 1500 قبل مسیح دے نیڑے تیڑے وسط ایشیا توں آریہ قوم پنجاب وچ داخل ہوئی۔ ہن قبل مسیح توں مراد ذہن چ رکھو کہ حضرت عیسیٰ علیہ السلام توں پہلے دا جیہڑا دور ہے اوہ قبل مسیح، اوہناں توں بعد جیہڑا اج ساڈے کول اگر 16 جولائی 2018 ہے تے حضرت عیسیٰ علیہ السلام نوں 2018 جیہڑے نیں اوہ سال ہو گئے نیں ایس دنیا توں گئے ہوئے۔ تے ایہہ اسی ذہن وچ رکھیے، حضرت عیسیٰ توں پہلے قبل مسیح، اوہناں توں بعد جیہڑا ہے اوہ عیسوی دا جیہڑا دور شروع ہو جائے گا۔ 1500 قبل مسیح دے نیڑے تیڑے وسط ایشیا توں آریہ قوم پنجاب وچ داخل ہوئی۔ ایس قوم دی زبان سنسکرت سی۔ سنسکرت دا مطلب ہے ریفائنڈ، پولائٹ، شستہ، شائستہ، ستھری ہوئی، سوہنی کیتی ہوئی۔ پہلاں ایہناں پنجاب وچ وسوں اختیار کیتی۔ ایتھے بہہ کے اپنی مذہبی کتاب رگ وید تیار کیتی۔ رگ وید اوہناں دی مذہبی کتاب سی۔ وید ودیا توں نکلیا، ودیا تعلیم نوں آکھدے نیں۔ رگ وید، سام وید، اتھر وید، یجر وید، ایہہ چار کتاباں، ایہہ اوہناں دیاں الہامی کتاباں سن۔ اوہناں دے بقول اوہناں دے مذہبی ویدک دھرم دیاں کتاباں سن۔ ایہہ اوہناں نوں مندے سن کہ ایہہ ساڈے الہی کتاباں نیں۔ ایہناں دا جدوں ایتھوں دے وسنیکاں نال میل جول ہویا تاں ایہناں دی زبان دے کئی لفظ پنجاب وچ بولی جان والی زبان وچ شامل ہو گئے۔ ایہناں دی زبان تے ساڈی زبان دی کہانی تاں تھوڑی جیہی دلچسپ ایس لئی وی ہے کہ جدوں دراوڑاں نے دراوڑی قلعے دے اندر رہ کے ایہناں دا مقابلہ کیتا، پر آریہ زیادہ طاقتور سن، خوبصورت وی سن۔ ایہناں نے ایتھوں آ کے پہلے تے اوہناں نال مقابلہ کیتا، ایہناں نوں ہرایا، فیر ایتھے آ کے وسوں اختیار کیتی، ایہناں دی عورتاں نال شادی کیتی تے جیہڑے دراوڑ بچ گئے اوہناں نوں غلام بنا لیا۔ اوہناں نوں کہیا گیا کہ تسی پکے گھر نہیں بنانے، تسی کچے گھراں چ رہنا۔ اج وی تسی ویکھو پنڈاں دے وچ کچے گھر ایس چیز دی نشاندہی کردے نیں کہ اوہ دراوڑاں دے وسیب دا اثر اج وی ساڈے کول ہے۔ فیر اک فلسفی نے، منو نے ایہہ کہہ دتا کہ غلاماں، شودراں تے عورتاں نوں سنسکرت زبان نہ سکھائی جائے، کیونکہ اوہناں دا فلسفہ سی کہ ایہہ زبان دیوی دیوتاں ولوں آئی ہے ساڈے اتے، تے اسی ایہنوں سکھاں گے بس، تے خاص لوکاں تک محدود ہو گئی۔ فیر ایہہ جدوں اسی خاص لوکاں تک کسے وی زبان نوں، کسے وی چیز نوں مخصوص کر دینے آں، اوہ مرنا شروع ہو جاندی ہے۔ 1951 دے وچ جیہڑی ہندوستان دے اندر مردم شماری ہوندی ہے، اوہدے مطابق صرف 550 لوک سن جیہڑے سنسکرت جاندے سن۔ 1996 دے کول جیہڑی مردم شماری کیتی گئی، اوہدے وچ 2500 ہو گئے۔ اج وی لوک ایس زبان نوں بچانا چاہندے نیں، پر اوہ زبان نہیں بچ رہی۔ کجھ سوجھوان آکھدے نیں کہ سنسکرت توں ساڈی زبان جیہڑی آئی، سنسکرت توں نہیں، بلکہ دراوڑی تے منڈاری زبان چوں ساڈی زبان نکلی، پشاچی، پشاچی توں پالی، پالی توں فیر ساڈی پنجابی۔ ایہہ زباناں پراکرت دیاں زباناں جیہڑیاں اگے بنیاں فطرتی طور تے۔ فیر بھارت وچ اک نویں مذہب بدھ مت دا ظہور ہویا۔ بدھ مت جیہڑا سی، اوہ راجہ سدھارتھ اوہدا اصل ناں سی۔ ساکیہ قوم دا ایہہ شہزادہ سی۔ اپنے اندر سوچ وچار کردا سی، سچ دی تلاش سی ایس نوں۔ ایس نے زندگی دے وچ دیکھیا کہ بہت زیادہ بندہ اک خوش ہے۔ اوہنے کہیا، "یار، خوشی کتھوں آندی؟" فیر اک بندہ دیکھیا بہت زیادہ دکھی۔ اوہنے سوال کیتا کہ ایہہ دکھ کی ہے، نظر نہیں آ رہیا۔ اک بندے نوں مردہ دیکھیا، اوہدا جنازہ لے کے جا رہے سن، کہ ایہہ موت کی ہے؟ ایہہ چیزاں، ایہہ سوچ وچار اوہنوں ایس نہج تے لے آئی۔ اودوں 29-30 سال دا جوان سی۔ اوہ سب کجھ تیاگ کر کے، سب کجھ چھڈ کے جنگلاں چ نکل گیا، گیان دی تلاش چ، علم دی تلاش چ، سوجھ بوجھ دی تلاش چ۔ فیر کئی ورھے اوتھے رہ کے اوہنوں گیان حاصل ہویا، اوہنوں روشنی حاصل ہوئی تے اوہ فیر اپنا مذہب جیہڑا اے اوہ لوکاں تک اپڑانا شروع کر دتا۔ بدھ مت جدوں مذہب شروع ہویا، ایہدے وچ ترکھاناں نے جیہڑے نیں، لوہاراں نے، چمیاراں نے، ایہہ لوک جیہڑے چھوٹی ذاتاں والے سن، ڈوم سن، ایہہ لوک جیہڑے ایتھے ایہناں دے نال شامل ہو گئے، کیونکہ برہمن نے ایہنوں پراں کر دتا سی، دتکار دتا سی۔ بدھ مت نے ایہنوں اپنے سینے نال لا لیا۔ فیر بھارت وچ اک نویں مذہب بدھ مت دا ظہور ہویا۔ بدھ پیروکاراں نے پالی زبان نوں مذہبی زبان دا درجہ دتا۔ اوہناں نے کہیا مذہبی زبان جیہڑی اے اوہ پالی زبان نوں بنا دتا۔ اپنے مذہب دے پرچار لئی اوہ پنجاب وچ وی آئے۔ راجہ اشوک دے زمانے وچ بدھ مت نوں سرکاری مذہب دی حیثیت مل گئی۔ سرکاری مذہب جیہڑا اے اوہ بدھ مت ہو گیا۔ راجہ نے پاٹلی پتر چھڈ کے ٹیکسلا نوں اپنی راجدھانی بنایا۔ ٹیکسلا، تکشلا یونیورسٹی سی، جیہڑی بہت پوری دنیا دے وچ اپنا اک وکھرا جیہڑا اوہ نعرہ رکھدی سی، اپنی پہچان رکھدی سی۔ اوہ یونیورسٹی، پوری دنیا دے پیاسے علم دے تریہائے لوک اوتھے آندے سن، اوتھے پڑھدے سن۔ قندھارا یونیورسٹی، جیہڑیاں وڈیاں یونیورسٹیاں سن اوس ویلے دیاں، جدوں اسیں ایہہ یونیورسٹیاں ساڈیاں اودوں دیاں نیں جدوں پوری دنیا وچ جہالت سی، لوکی علم نوں نہیں جاندے سن، لوکی لکھنا پڑھنا نہیں سی جاندے، لیکن ساڈے پنجاب دے اندر لوکی پڑھے لکھے وی سن، تہذیب یافتہ وی سن، گھر بناندے سن، گھراں چ رہندے سن، فیملی سسٹم سی ایہناں کول، ایہہ اک بہت اچھے نظام دے تحت انساناں وانگوں جی رہے سن۔ اپنی راجدھانی بنایا، اپنا دارالحکومت بنایا ٹیکسلا دے وچ۔ ٹیکسلا بھرت دے پتر تکش نے وسایا۔ تکش اوہدا ناں سی، ٹیکسلا اوہدے ناں تے وسا لیا۔ تکشلا یعنی گھڑے ہوئے پتھراں دا شہر، تکشلا۔ ایس طرح اسیں ویکھدے ہاں کہ جیہڑے جیہڑے قبیلے تے قوماں باہروں پنجاب وچ آندے گئے، اوہناں دیاں زباناں دے لفظ مقامی زبان وچ شامل ہوندے گئے۔ حجاج بن یوسف دے دور وچ، 8ویں صدی ہجری دے وچ، جدوں ہاشم خاندان دے لوک حجاج بن یوسف دے ظلم و ستم توں تنگ آ کے تے اوہناں دے منن والے کجھ ہور لوک ایتھے آئے، اوہ عربی بولدے سن۔ اوہناں نے ایتھوں دی زبان تے اثر پایا تے بہت زیادہ عربی دے لفظ وی ایتھے آنا شروع ہو گئے۔ سیانیاں دی کھوج پروں اسیں اج اینے جوگے ہو گئے ہاں کہ دس سکیے بئی کیہڑے کیہڑے منڈاری، دراوڑی، سنسکرت تے پالی زبان توں ساڈی زبان وچ شامل ہوئے نیں۔ سنسکرت توں اک یاد آیا، تلسی داس بہت وڈا لسانیات دے حوالے نال ماہر سی۔ اوہ کہندا اے کہ سنسکرت اک ایسا پیالہ اے جیہڑا نقش نگار والا اے، پر اوہدے وچ زہر پیا اے۔ میری ماں بولی، میری مادری زبان اک ایسا مٹی دا پیالہ اے جیہدے وچ امرت پیا اے۔ جیہڑی میں اپنی زبان دے نال پیار کر سکنا، اوہ کسے ہور زبان نال نہیں کر سکدا۔ فیر بعد وچ عربی تے فارسی زباناں دے ڈھیر سارے لفظ ساڈی لفظالی دا حصہ بن گئے۔ لفظالی دا حصہ بن گئے، یعنی اسیں جو ایتھے بولدے سن، اوہ جیہڑا خلیہ سی، جیہڑے لفظاں نوں اچاردا سی، اوہ ساڈے اندر ایتھے شامل ہوندا گیا۔ پنجابی ایسے نیں کہ ایہہ ہر لفظ، تسیں دوسریاں زباناں دے دیکھو گے کہ اوہ لفظ سارے اوہناں کول پروناؤنس نہیں ہوندے، اوہدا تلفظ نہیں ہوندے، اچار نہیں سکدے، کیونکہ اوہ توتلے ہوندے نیں۔ اسیں ڑے وی بولنے آں، اسیں رے وی بولنے آں، اسیں تے وی بولنے آں، اسیں ٹے وی بولنے آں، اسیں ٹھے وی بولنے آں۔ ساڈے کول الگ آوازاں نیں، ہر لفظ دی الگ الگ آواز اے۔ سیانے آکھدے نیں کہ 12 کوہاں تے زبان جیہڑی اے اوہ جا کے بدل جاندی اے، بدل جاندی۔ 12 کوہ، اک کوہ 1.5 میل دا ہوندا اے۔ ہر علاقے دے طبعی، سیاسی تے سماجی حالات وکھ وکھ ہوندے نیں۔ حالات اک پاسے، اچار انگاں ساڈے بولن، اچار انگ ساڈے بولن دے انداز نوں متاثر کردے نیں تے دوجے پاسے لوکاں دی رہت بہت اتے اپنے اثرات قائم کردے نیں۔ رہت بہت جیویں جس طرح اسیں رہنے آں، جیہڑیاں شیواں اسیں ورتنے آں، ایویں 12 کوہاں تے جا کے لوکاں دا لہجہ بدل جاندا اے۔ ایس بدلے ہوئے لہجے نوں علاقے دی مناسبت نال وکھرا ناں دے دتا جاندا اے، جیویں لاہوری، ملتانی۔ ایتھے ذہن چ رکھنا کہ اک کنسیپٹ ہے آئیڈیولیکٹ۔ اک بندے دی زبان پورے ٹبر وچ نہیں رلدی۔ فیر پنجاب اک ایسا خطہ سی جیہدے وچ باہروں لوک آئے، اوہناں نے ایتھے آ کے وسوں اختیار کیتی، دوجیاں زباناں نوں اسیں اپنایا، دوجیاں زباناں دے لفظ اسیں ایتھے بولن لگے، تے فیر اوہناں دی زباناں جدوں ایتھے آ گئیاں، اوہناں دے لہجے آ گئے، اوہ دوسری تہذیب و ثقافت توں لوک ہزاراں میلاں توں دور ایتھے آ گئے تے اوہناں دا لہجہ بدل گیا، جیہدے نال اک نویں جیہڑی اے اوہ اچار، انگ، تلفظ دے حوالے نال تبدیلی آ گئی ساڈے ایس خطے دے اندر، جیہڑیاں اگوں جا کے کسے وی زبان دی خوبصورتی تے زرخیزی نوں بیان کردیاں نیں کہ ساڈے کول زیادہ لفظ نیں، زیادہ بولن دے انداز موجود نیں۔ ساڈی اکھر پٹی جیہڑی اے اوہ 52، 54 جیہڑے لفظاں دے وچ اے۔ تہانوں اک چھوٹی جیہی مثال دتی جا سکدی اے، جیویں کہ اک لفظ ہے پانی، اسیں عام بولنے آں پانی، نون لکھنے آں، لیکن اگر اسیں ماضی وچ ایہنوں بولاں گے، اسیں بولاں گے پانی، اوہ اسیں اڑ نون اسیں انج پایا جائے گا، یعنی کہ نون نوں گول دائرے دے وچ اسیں جدوں پاواں گے، ایہنوں اسیں کہاں گے اڑ نون، پانی۔ کنک، کنک۔ اسیں ایہہ لفظ عام روزمرہ دے وچ بولنے آں کہ ساڈے کول زیادہ تلفظ ہے، ساڈے اچار انگ ایس نوں محفوظ کردے نیں۔ ساڈے جیہڑے گلے نیں، پھیپھڑے نیں، ساڈے سینے چ جیہڑی آواز نکلدی اے، ساڈی زبان، ساڈے تالو، ایہہ زبان، اچار انگاں نوں جیہڑے متاثر کردے نیں، اوہدے نال اسیں ہر قسم دے لفظ جیہڑے اوہ دیکھ سکنے آں۔ چوتھی صدی ہجری وچ اک عرب سیاح ابن حوقل برصغیر پاکستان تے ہند آیا۔ اوس نے اپنے سفرنامے وچ ملتان دی زبان نوں ملتانی تے سندھ دی زبان نوں سندھی ہندی لکھیا ہے۔ اوس مگروں اک تذکرہ نگار محمد عوفی نے دسیا پئی لاہور دے اک مشہور شاعر مسعود سعد سلمان نے شاعری دے تن دیوان لکھے، جنہاں وچوں اک عربی، دوجا فارسی تے تریجا ہندی وچ سی۔ یعنی 11ویں صدی عیسوی تیک پنجابی نوں ہندی یا ہندوی آکھیا جاندا رہیا۔ مولوی عبدالکریم جھنگوی نے 1086 عیسوی وچ نجات المومنین اک کتاب پنجابی وچ لکھی۔ فرض مسائل فقہ دے ہندی کر تعلیم، کارا مردہ امیہ جوڑے عبد کریم۔